لائق بی بی پاک دی گل سناواں. عبد الواحد بن زید بصری رضی اللہ تعالی عنہ دا دور سی بصرے دے اندر جہاد دے واسطے. عبد الواحد بن زید بزرگ سن، بڑے وڈے مجاہد سن. انہاں اعلان فرمایا، نال واز فرمایا، تقریر کیتی. تقریر دے اندر حضرت عبد الواحد بن زید بصری رضی اللہ تعالی عنہ نے واز کردیاں لوکاں نو جہاد دا سبق دیندیاں. دشمن کافراں دے نال لڑائی سی، توجہ نال گل سمجھی. جہاد دی تقریر کردیاں انہاں ایک جنت دی حور دا ذکر فرمایا. جنت دی حور دا ذکر فرمایا. ہن ایک بی بی مائی بڈھی سندی سی پئی، بھج کے آئیے، دوڑ کے آئیے مجمع دے اندر. آندی عبد الواحد بن زید تینوں پتہ ہے مینوں اللہ نے بڑا سونا پتر عطا فرمایا ہے. سارے علاقے والے اس نو رشتہ دینا چاہتے نے، اپنا جوائی بنانا چاہتے نے، مگر جویں دی بی بی پاک دا ذکر تو پیا کرنا وے، میں چاہنی ہاں میرا بیٹا یہو جی پاک بی بی نال ویایا جاوے. یہو جی ہن جنت دی حور دی گل پئی ہوندی ہے. جنت دی حور دا او ذکر چھڑی کھڑے نے، جنت دی پاک حور دا ذکر چھڑی کھڑے نے. ہاں جی اسے دوران او بی بی سندی بھج کے آ گئی. ہاں جی ہن ایمان ویکھ اس پاک بی بی دے ایمان تو صدقے. گل غیب دی ہے، ایک پتر وہانا چاہندی اس جنت دی حور دے نال. ہن جدوں بی بی پاک نے آنے گل کیتی، عبد الواحد مہربانی فرما یہو جی پاک بی بی نو میں اپنی نو بنانا چاہنی ہاں، مہربانی فرما میرے پتر نال ویاہ کر دے. حق مہر میں تینوں 10,000 درہم دینی ہاں، 10,000 درہم دینی ہاں. سودا غیب دا پیا ہوندا ہے، غیبی سودا پیا ہوندا ہے، جنت دی حور نال پیا ہوندا ہے. پتر پیش پہ کر دیے، عورت ہو کے بی بی ہو کے. توجہ فرما ہن صدقے جاواں یہ گل جدوں طے ہوندی ہے پئی 10,000 درہم آکھیا میں حق مہر دینی ہاں. ہاں جی پتر مجمع وچ بیٹھا سی، چھال مار کے اگے آ گیا ہے. آندا اما جی جویں دی تیری مرضی ہے پتر تیرا اوویں راضی ہے. جے تو یہ چاہنی ہے میں بھی وہی چاہنا وا. ہاں جی ہن عبد الواحد بن زید سرکار نو 10,000 درہم دتا ہے. آخیا وے جہاد تے جانا جے، کافراں نال لڑائی لڑنی جے، اے میرے 10,000 درہم جڑے دینی پئی اس نال گھوڑا خرید کر لیا جے، اسلحہ خرید کر لیا جے. ہاں جی تلواراں جو چاہیدیاں نے میرے پتر نو نال لے جاویں. میں چاہنی ہاں میرا پتر جنت دا لاڑا بن جاوے، جنت دا لاڑا میرا پتر بن جاوے. توجہ فرما اللہ دیا بندیا. حضرت عبد الواحد بن زید بصری رضی اللہ تعالی عنہ سرکار نے قربان جاواں 10,000 درہم لے جڑا کچھ لینا سی. ہاں جی جنگ دے واسطے جو چاہیدا سی اس نوجوان نو وہ سارا کچھ خرید کیتا ہے. جو نوجوان گھوڑے تے سوار ہوئے صدقے جاواں سجے کھبے قرآن دے قاری صحرا پڑھدے جا رہے نے. ہاں جی کیسا عجیب ویاہ ہے. ہاں جی عجیب ویاہ ہے جس دے اندر سجے کھبے اللہ دا قرآن پیا پڑھیندا ہے. کوئی مراسی نہیں، کوئی ڈھول ڈھمکڑے نہیں، سجے کھبے قرآن دے قاری قرآن دی تلاوت کردے نے. صحرا کی پہ پڑھدے نے ان اللہ اشترى من المؤمنین، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ فرماندا ہے بے شک اللہ خرید کر لیا ہے مومنا دیاں جاناں تے مومنا دے مالاں نو جنت دے بدلے. اللہ جنت مول رکھیا. اے ہن آیت قرآن دی قاری تلاوت کر رہے نے. نوجوان گھوڑے تے سوار ہے. ہاں جی کدھر جا رہا وے؟ میدان جنگل جا رہا وے جتھے گاجر مولی وانگو بندے کٹیچنے سن، جتھے سر لوکاں دے کٹیچ گئے گھوڑے دے پیراں تھلے رلنے سن. عاشق ادھر پہ جاندا وے اس ماں دے جگرے تو صدقے جڑی ماں اپنے پتر نو نبی دے دین تے قربان پہ کر دیے. قافلہ دستہ روانہ ہوئے، میدان جنگ پہنچے نے.
نوجوان دا نام سی ابراہیم. ابراہیم نوجوان میدان جنگ دے اندر پہنچیا وے. یہ ہن کرایہ دا نہیں سی، ایمان دے جذبے والا سی. کرایہ والا ہمیشہ لڑتا نہیں ہوں، وہ لڑے بھی صحیح نہ مراد تے بچن دی کوشش کرتا ہے. وہ کوشش کرتا وے کسے پاسے روپیے جو لینے ہوندے نے انہیں تنخواہ دا جو ٹٹو ہوندا خالی وہ کدی جبے جگری نال لڑدا نہیں ہوندا خلوص دے نال، یا وک جاندا ہے یا ڈر جاندا ہے. تے جڑا جذبے ایمان دے نال لڑدا ہے ساری خدائی مل جاوے کدی وکدا نہیں تے یار دی خاطر کدی آپ نو بچاون دی نہیں کردا، قربان کرن دی سوچدا ہے. ہن صدقے جاواں ابراہیم نوجوان رحمت اللہ علیہ سرکار نے میدان دے اندر قدم رکھیا وے. ہاں جی وڑ گئے نے کافراں دے جتھے وچ، کافراں دی فوج وچ. ہاں جی دوویں پاسے حملہ کر کر کے کٹی سٹی جا رہا ہے نوجوان. ہاں جی آخر کئیاں نو واصل جہنم کیتا وے، جہنم پہنچا کے آج اللہ وحدہ لا شریک دا محب صادق زمین تے جدوں شہید جناب زخمی ہو کے ڈگ پیا وے، زمین تے جدوں گر پے نے زخمی ہو کے صدقے جاواں اللہ وحدہ لا شریک مولا سونے دا دیوانہ زمین تے جدوں گریا وے. ادھروں جناب حضرت عبد الواحد بن زید بصری فرماؤندے نے میں تلاش کردا کردا جا پہنچیا وچ فوج دے ویکھیا ابراہیم زخمی ہو کے زمین تے گرے پے نے. میں جا کے اٹھایا ہے، مٹی ہٹائی، صاف کیتا ہے، حالت حالے کچھ ہے سی، جان باقی سی. میں کیا سنا پترا؟ آندا الحمدللہ میں جان لگا وا، میری ماں نو خبر سناویں تیرے پتر نے رب دے دین وچ کوتاہی نہیں کیتی، خوش ہو کے جان واری سو. میری ماں نو خوشخبری جا سناویں، مہربانی فرماویں. اے گل کیتی ہے جان رب سونے دے سپرد فرما دیتی ہے. حضرت ابراہیم دے بارے ہن جدوں واپس قافلہ آیا، دستہ جدوں واپس آیا وے آن کے ہن جناب عبد الواحد بن زید رستے دے اندر سمجھاندے پے نے بیلیو آخر ماں دا جگرا بڑا کمزور ہوندا وے، ایک پتر سی ہیرے رنگا او قربان ہو گیا وے. ہن جاندیاں ایویں چھیتی نال خبر نہ سنایا جے اجی تاکہ ماں دا دل نہ پھٹ جاوے، مہربانی فرمایا جے. ہن توجہ فرماویں اس ماں دے تن جگرے تو صدقے جدو جناب پنڈ دے کول پہنچے نے ماں پہلو آن استقبال کیتا ہے. ماں آکھدی عبد الواحد خوشی دی خبر سناویں، کدرے غم دی خبر نہ سناویں نہیں تے افسوس کرنا پینا مینوں. ہاں جی خوشی دی خبر سناویں تینوں مبارک باد دیاں گی، مبارک دیاں گی. عبد الواحد بن زید فرماندا ہے نہیں ماں خوشی دی کیویں تے غمی دی کیویں؟ ماں فرماندی ہے پترا غمی دی خبر انجئی جے مینوں تو دسے گا میرا پتر شہید نہیں ہویا جیندا واپس آ گیا وے پھر تے میں روواں گی، افسوس کراں گی، رب قبول نہیں کیتا. تے جے میرا پتر شہید ہو گیا وے خبر انج دی سناویں گا میں خوش بھی ہوواں گی، مبارکاں بھی دیواں گی. اب سبحان اللہ. صدقے جاواں ماں من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. ان دی ماں نو زندگی پاک کیوں نہ ملے؟ خدا دی قسم کر کے آنا جدو ماں پاک نے گل کیتی ہے عبد الواحد بن زید دیاں اکھاں مبارک دے وچوں اتھرو بے وس آ گئے نے. ہاں جی رون لگ پے نے. ماں نو آندے نے خوش ہو مڑ مبارک ہو وی تیرا ہدیہ اللہ قبول فرما لیا. رب وحدہ لا شریک مولا ہدیہ قبول کیتے پتر شہید ہو گیا. ماں خوش خوش ہو کے واپس چلی گئی ہے. سرا ستی ہے سویرے پھر عبد الواحد دے کول آ گئی ہے. آندی ہے عبد الواحد لکھ مبارکہ ہونی میں راتی اپنے پتر نو جنت دے باغ وچ بیٹھا تختاں تے ویکھیا ہی. ذرا مدے نال آکھ سبحان اللہ. میں تختاں تے بیٹھا ویکھیا اپنے پتر نو جنت دے باغ دے اندر. آخر زندگی تے اصل اگلی ہے، زندگی کھادی ہے خدا دی قسم کر کے آنا. یہ تے ایویں خواب ہے جویں خواب بندے نو آندا ہے. رات بندہ سوندا ہے خواب دے اندر کدی روندا ہوندا ہے، کدی ہسدا ہوندا ہے، کدی کھاندا ہوندا ہے، کدی پیندا ہوندا ہے، کدی نسدا ہوندا ہے، کدی قتل کر رہا ہے، کدی مری رہا ہے، کدی مدینے جا رہا ہے.
رات نو خواب دے اندر بندے نال کچھ ہوندے نے، کسی دا ویاہ ہو رہا ہوندا ہے، حالانکہ ویاہ کوئی نہیں ہوندا خالا خواب خیال ہی جدو اسلے پھر لذت بھی آندی ہے، سارا کچھ مزے بھی لیندا ہے خواب دے اندر۔ جدو سویرے اٹھدا وے خیال تے تصور کھلوتا ہوندا ہے، ہور کئی شے نہیں ہوندی، خیال ہوندا ہے بس ہاں انج راتی ہویا سی۔ ایویں دنیا دا حال ہے، 25-20 سال ایتھے کئی بیٹھے نے، کوئی 100 سال دا بابا، کوئی 17 دا بیٹھے، پچھلی جڑی گزاری بیٹھے آ وہ سارا خیال لاؤن رہ گیا وے، ہور کوئی شے نہیں، ایک تصویر ہی ذہن دے اندر کھلوتی ہے۔ معلوم ہویا ہے زندگی کوئی نہیں، اصل زندگی وہی ہے جس زندگی دی خاطر پاک حسین 72 دے چھوڑے سن۔